جدائی، میں تاں نہ ختم جدائی کر۔ بھلا کریے تاں بھلا اپنا بھلائی کر۔ تے چنگا کھوہ وچ بیلیا بڈدا نہیں، جے پھر پوے چنگیائی کر۔ ساری عمر جناب دا دیونے دار آں، میری من ونج منت رسائی۔ کیا بات ہے۔ ایہہ فنی خرابی دی وجہ توں دیر آون دے واسطے معذرت خواہ۔ تشریف لیاندن محمد سلیم عمر صاحب، جیو۔ جناب، مینوں حکم آہی جناب مہر عدنان حسین پروانے دا کہ ساری زندگی رسماں پیار دیاں ایویں عمر ادھوریاں رہیاں۔ استاد جی۔ واہ واہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ساری زندگی رسماں پیار دیاں، ساری عمر ادھوریاں رہیاں، غرضاں دے سجن نوں غرض دیاں اج تائیں مجبوریاں رہیاں۔ واہ۔ تے مینوں غربت ول لیا، تقریباً ویلا شام آہی۔ واہ واہ۔ ہک بشر نوں ویکھ کے بھل گیا ہم، تقریباً ویلا شام آہی۔ میں وی مست ہم عمر خماریاں وچ، اوہدے کول شباب دا جام آہی۔ واہ۔ تے ٹھگ لمے دا ٹر گیا دل کھس کے، میرا کر گیا امن حرام آہی۔ جیہڑی اداں اقرار دی ضامن بنی آہی، اللہ پاک دی پاک کلام۔ کلام آہی۔ بہت اچھا، کیا بات۔ اور پتے ٹر گیا یا مر گیا بعد اچ لگدے ہن، پچھے ڈھول سچیندا رہسیں۔ واہ۔ جیویں میں ڈھائے انجے منہ پرنے، توں وی ہک دینہہ تخت توں ڈھاسیں۔ اور میں تاں جمدا ای ثمر مصیبتی ہاموں۔ میں تاں جمدا ای ثمر مصیبتی ہاموں۔ دس توں کیہڑی لام نوں جاسیں، کیہڑے منہ دے نال مکان جھلیسیں، کیہڑے نک دا ستھر تے بہسیں۔ ہائے۔ استاد جی، اک تہاڈا شعر۔ واہ واہ۔ کہ پہلی واری، مہر فرحان بھروانہ صاحب، کہ پہلی واری، مہر ریاست چسکانہ صاحب، پہلی واری چکے آں زندگی وچ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ پہلی واری چکے آں زندگی وچ، میرا نکلیا غلط خیال ہے۔ جو میری پج کے کیتی ہوئی منت نہ چیندا ہے، میرا بودیاں دا بھائیوال ہے۔ تے پیر اپنے گٹیوں گوڈیاں تائیں پر کر لئے گھنگرواں نال اے۔ او متاں رٹھویا ڈھول منیندیاں واری پوے مارنی ثمر دھمال۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہور سناؤ۔ جگراتے، جناب ابرار حسین دا دوہڑا ہے کہ جگراتے نال مزاج دے رل گئے۔ استاد جی، جگراتے، مہر امان اللہ جوئیہ صاحب، 164 جوئیاں والا، کہ جگراتے نال مزاج دے رل گئے، گئیاں نیندراں اگھڑ کرتیاں، متاں بھجدیاں دیر غریب نوں ہووے، لاہ باہنیاں ادب توں جتیاں۔ جتیاں، واہ، واہ، واہ۔ تے ابرار اگلاون چھوڑ دتا اے بڑی مدت توں کافر کتیاں، جو او سدے تے منہ چوں جی نہ نکلے، اکھیں ہول توں کدی نہیں ستیاں۔ ہائے ہائے۔ اور میرے ورگے مخلص گھٹ لبھدن، لئیں بے شک دھرتی چھان اے۔ واہ، واہ، واہ۔ میرے ورگے مخلص گھٹ لبھسن، لئیں بے شک دھرتی چھان اے۔ میرا ثمر تجربہ ہے 90%، اج سانگے ن غرضاں کان اے۔ واہ، واہ، واہ۔ ایہہ کئی نیت دے کھوٹے کیتا پا گئے، گئے یار وٹیندے وان اے۔ مر گئے جذبات دی کوئی نہیں دیندا، اس دور اچ صرف مکان اے۔ کیا بات ہے۔ استاد جی، کہ پوری نئیں نوں نند کے چنیا ہا، جنہاں بندیاں نوں بھائیوال اے۔ ہاں۔ واہ واہ۔ پوری نئیں نوں نند کے چنیا ہا، جنہاں بندیاں نوں بھائیوال اے۔ اج طاہر خیال ثبوت پئے ہوندن، جو او کردے ہان پلال اے۔ واہ، کیا بات۔ اج طاہر خیال ثبوت پئے ہوندے ہن۔ واہ واہ۔ جو او کردے ہان پلال اے۔ سوری یار۔ میرے ڈھول کنجیندیاں باہیں راہنا اے، اوئے گھرے سن کے فون اطلاعیں، فون اطلاعیں دے۔ ہک اس نہیں ہوونا اونج ویسے، وجکار پئے امسن ڈھاہیں دے۔ کیا بات ہے جی، کیا بات۔ ونجن آلے کجھ نہیں لائے ویندے، ہوندے ہن محتاج دعائیں دے۔ کنڈ موئے دی ثمر اج کون کجیندئی، سارے جھیڑے ہن جیندیاں تائیں دے۔ کیا بات۔ جینوں منہ دا ای ثمر ملاحظہ کوئی نہیں، کنڈ او بندہ کدن کجیسی۔ واہ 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 واہ۔ جینوں لج دے ناں توں ای نفرت ہے، لج او کیہڑے سال پلیسی۔ واہ واہ۔ جتھے آس ہائی جو جیندیاں اپڑیا نہیں، ہتھ اکھیں تے آن رکھیسی۔ او بھلے ودیاں کفن دی ٹاکی دا ای، کر شاید ادھار چھڑیسی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ واہ واہ۔ جی نہایت شکر گزار ہاں فیصل سپرا آفیشل چینل والے، مجبور پروڈکشن والے، جناب بہاول شیر وٹو صاحب، جناب مہر عبید اللہ سگل صاحب جی، جناب سجاد حسین تگا صاحب آف مکھن پیر پنجی پل، جناب مہر عبید اللہ سگل صاحب، نظم سنا دینا جی۔ جناب بہاول شیر دا حکم ہے، بہاول شیر وٹو صاحب دا، جو دکھ ثمر سنبھلدیاں گل پائے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ جیو، جیو۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ کیا بات ہے جی، کیا بات۔ ہو ٹائم توں پوند ضعیف گیا سے، بس چہرے ای رنگ بدلا گئے۔ گن بن کے الہڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ جی بھائی سجاد حسین تگا صاحب دا حکم ہے بھائی، مکھاں پدھاں دیاں ہوئیاں، جدے توں پیا وینا ایں، او تاں سائے جیہا سفر کٹانگ ہئی۔ واہ جی واہ۔ وسوں بھن نہیں ثمر دے وطناں دی، چوکھا وچ پردیس دے بھنگ ہئی۔ تے تیرے راہ تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سنگ ہئی۔ پردیس آخر پردیس ہوندا ہے، اتھے ملن غریب دا منگ ہئی۔ جی محمد رحمان صاحب، نہایت شکر گزار ہاں تو جناب دے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ تشریف لے کے آئے جناب رانا نواب امان اللہ خان جوئیہ صاحب، جنرل کونسلر چک نمبر 164 جوئیاں والا۔ ظہیر عباس ڈب۔ جی بہت شکر گزار بھائی ظہیر عباس ڈب صاحب، فنی خرابی دیوں ساڈا پروگرام اج لیٹ ہو گیا ہے، اس دی وجہ توں نہایت معذرت اپنے بھراواں توں۔ آہندا ہے، سدا ہیٹھلا پتر جوار دا جد تئیں، اوئے کداں قلب جناب وچ رکھیئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سدا ہیٹھلا پتر جوار دا جد تئیں، کداں قلب جناب وچ رکھیئی۔ مینوں نوکراں آلی لسٹ اچ نہیں، کسے ہور حساب اچ رکھیئی۔ واہ جی واہ۔ تے کھلے پیریں جھب جھب سنگت مکائی ای، جداں قدم شباب اچ رکھیئی۔ چنگے کیہڑے تیرے ثمر میں یاد کریساں، او ساری عمر عذاب اچ رکھیئی۔ کیا بات ہے، واہ واہ۔ تے اکھیں تک کے ویکھیں نا مہر دیاں، اوئے میری شکل سنجان میں او نہیں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اکھیں تک کے ویکھیں نا مہر دیاں، نواب صاحب۔ آہندا اے، اکھیں تک کے ویکھیں نا مہر دیاں، میری شکل سنجان میں او نہیں۔ تیرے جئیں پئے جا جا شکوے کیتن تے جئیں تروڑے دی مان میں او نہیں۔ واہ واہ۔ مینوں سنگت دا پہرے دار سمجھ تے توں چادراں تان میں او نہیں۔ جئیں مار کہاڑی اپنے بھنن، خود ثمر پران میں او نہیں۔ واہ واہ، کیا بات۔ اور دندے ہک پاسوں ہوندے نی داتری نوں، تے دوندے ہک پاسوں ہوندے داتری نوں۔ اینوں تاں چھڈ آؤ، اینوں چھڈ آؤ باہر، چلو کچھ بھجو۔ دندے ہک پاسوں ہوندے نی داتری نوں، دوواں پاسوں ہین ملکھ نوں۔ توں ہک دا الر کے لڑ نپیا ای، میں کملے چھوڑ کے لکھ نوں۔ واہ، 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 واہ۔ اور ساری زندگی افضل سمجھی رکھیا ای، میتھوں چن گلیاں دے ککھ نوں۔ دتی آیاں آمو سامنے میں، ساری عمر انیندرے اکھ نوں۔ واہ، واہ۔ دتی آیاں آمو سامنے میں، ساری عمر انیندرے اکھ نوں۔ اکھ نوں۔ پئے نبھدن کلیاں جیہڑے نبھنے ہن، او تیرے نال بہار دے موسم۔ واہ، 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 واہ۔ پئے نبھدن کلیاں جیہڑے نبھنے ہن، تیرے نال بہار دے موسم۔ نوں آیا بھائیں کے آ گئے نی لجپال بہار دے موسم۔ کیا بات۔ رلے پچھلے سال دے وانگ نبھائیے اس سال بہار دے موسم۔ مینوں کلیاں ویکھ کے مہنے دیندے ہن ہمتال بہار دے موسم۔ کیا بات۔ تے توں تاں راضی ایں بیلیا، ککھاں توں ہی ہولا، مینوں اج اللہ بھاویں کر کے ونڈ یار شرینیاں تولیاں توں، مینوں رتیاں ساویں کر کے۔ تے دسیں جو ثمر دی ہے میرے بھرم دی پگ، جس شہر اچ جاویں کر کے۔ آکھیں روندا وتدا اے لکھاں دی زندگی، میں سجن دے ناویں کر کے۔ کیا بات ہے، واہ، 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 صحیح۔ بہت شکریہ۔ اور رانا علی حسنین جوئیہ صاحب، رانا علی حسین جوئیہ صاحب، جناب سید جواد حیدر شاہ صاحب، جناب مہر رضوان بھروانہ صاحب، مہر ثمر عباس کاواں صاحب، علی فرحان بھروانہ صاحب، رانا شیراز جوئیہ صاحب، جناب مہر ناصر علی سپرا صاحب، مہر نور آصف چچکانہ صاحب، مہر زین عباس سپرا صاحب۔ آہندا ہے جو میری پیڑ نوں اپنی پیڑ سمجھدوں تاں میں ہوونا ہولا ہی کوئی نہ۔ واہ، واہ، واہ۔ جے میری پیڑ نوں اپنی پیڑ سمجھدوں تاں میں ہوونا ہولا ہی کوئی نہ۔ اکا لوڑ دی تھوڑ تاں نہ دیندا، ساتھے رٹھا ہویا مولا ہی کوئی نہ۔ اور جداں دیگر کوچ دے آرڈر ڈھے، میرے تن تے چولا ہی کوئی نہ، پر ہوندوں نیت چوں صاف تاں ثمر پیا جئی، کسے گل دا رولا ہی کوئی نہ۔ بہت شکریہ جی۔ اور مینوں اوکھ اچ سن کے جھب جھب اپڑے تے آئے انج لگدے 20 ہو کے۔ واہ، واہ، واہ۔ مینوں اوکھ اچ سن کے جھب جھب اپڑے آئے انج لگدے 20 ہو کے۔ انج پٹیاں بنھ گئے ہسدے رہے، میتھوں کوہ اک دور کھلو کے۔ واہ، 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 واہ۔ تے پیاں لکھیاں معافیاں رکیاں تے، انج ثمر میں اوکھیاں ہو کے، نہ سجن تے اپڑیاں دھو چھڈیاں، میری اکھ دے بنگلے چو کے۔ اور جھٹ اجھے ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا۔ تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ تے تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے۔ اور دوئی کائی نہ ڈھول پھٹایا پئے، ہک فرق ضرور ہو ونجنا ہے۔ دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور۔ اور سن کر کے اپنیاں دیساں دی، کہیں دا ونج کے وطن وساؤں اے۔ واہ، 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 واہ۔ بڑیا اودے مکھن تکے ہی نہیں پھوڑیاں تے، جیہڑے دیس شریف نوں جاؤں اے۔ تے کیوں لطف ونجاؤں اے زندگی دا، کیوں ثمر شریک ہساؤں اے۔ او ودے دشمن تاڑیاں کان تیار ہن، میرے جان کے او ڈر لاؤں۔ جی، نواب امان اللہ خان جوئیہ صاحب دے حکم تے دوہڑا حاضر خدمت ہے جو میں تاج محل نوں کی کرنا ہے، شالا بھاگ جگا کے آویں۔ واہ، واہ، واہ۔ لائیں بے شک اپنیاں لوڑاں تے، جیہڑے لال کما کے آویں۔ جی بھائی سجاد حسین تگا صاحب دا وی اسے دوہڑے دا حکم ہے جی کہ میں تاج محل نوں کی کرنا ہے، شالا بھاگ جگا کے آویں۔ لائیں بے شک اپنیاں لوڑاں تے، جیہڑے لال کما کے آویں۔ تے اے لام اجاڑ کے سماں راہوں ٹریا، او لام وسا کے آویں۔ دسیں مڑ پردیس چوں ہیریاں دے، اٹھ جدن لدا۔ بہاول شیر وٹو صاحب۔ جناب، نہایت شکر گزار ہے مہر ظہیر عباس ڈب صاحب، چک 170۔ واہ واہ، واہ واہ بھائی، تساں وی جیندے وسدے رہو۔ آہندا ہے، تیری خاطر ٹھلن توں نابری کائی نہیں، لکھ ہوون تار چنائیں۔ کیا بات ہے جی۔ تیری خاطر ٹھلن توں نابری کائی نہیں، لکھ ہوون تار چنائیں۔ اکھیں نوٹ کے مگرے بھجدا آؤساں، کیہی ویکھنی دھپ تے چھاں۔ مہربانی سائیں۔ آہندا ہے، تیری خاطر ثمر میں اجڑ راہ تے، بھاویں رل کے مرساں تھاں اے۔ حالات دا سینہ چیر کے لکھساں تاریخ اچ اپنا ناں۔ بھائی، ہک اطلاع ہے سارے بھراواں واسطے، 8 توں 9 وجے تائیں میں لائیو پروگرام کرنا ہوندا یوٹیوب چینل تے۔ اس واسطے 8 توں 9 وجے تائیں میں کسے دوست دی کال اٹینڈ نہیں کر سکدا۔ اس واسطے 8 توں 9 دے درمیان مینوں کال کرن دا کوئی نہیں فائدہ۔ جناب شفقت کریسو، 8 توں 9 دے درمیان مینوں کال نہ کریسو جی۔ آہندا، تیری خاطر ٹھلن توں نابری کائی نہیں۔ جی آیاں نوں جناب رانا آصف جوئیہ صاحب۔ تیرے باجھ جہان تے جیون اوکھا ہے، اے میرا پیار وسار کے ونج نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیرے باجھ جہان تے جیون اوکھا ہے، میرا پیار وسار کے ونج نہیں۔ راہ اپنے دیس تے وسدے گھر نوں، انج جندرے مار کے ونج نہیں۔ جو توں ایں ضامن اوکھیاں گھڑیاں دا، سوکھے وقت گزار کے ونج نہیں۔ اوئے مینوں دے نہیں ساڑ وچھوڑیاں دا، تے ہاں ملخ جا ٹھار کے۔ اور رکھیں چنتا نسل دے نوکر دی، پردیس نہ دیس بنا لئیں۔ جداں خیر دا ہٹ پوے انگلیاں تے، میتھوں ہک ہک دینہہ گنوا لئیں۔ جداں خیر دا ہٹ پوے انگلیاں تے، میتھوں ہک ہک دینہہ گنوا لئیں۔ اور تیرے حکم تے کسن دے کان تیار آں، جداں دل آکھی ازما لئیں۔ میری اکھیں دا سمل جناب دی دید اے، میتھوں ثمر نہ شکل لکا لئیں۔ جی میں تاں دعائیں ودا دینا کنڈ مگروں، کیوں آکھاں نیت دی مار ای۔ کیا بات ہے جی۔ میں تاں آہنا مرشد کنڈ تے ای، نبی سوہواں ثمر دا یار ای۔ تے متھے سدھ ای میں ہٹکیندا نہیں، من دل دیاں اے سردار ای، پر پچھلا ملک حیاتیاں نی، کوکاں مارن یار ای۔ بہت شکریہ جی، نہایت شکر گزار بھائی گیم فری فائر لور والے۔ جناب بہاول شیر وٹو صاحب، مہر ظہیر عباس ڈب صاحب، ایف 170 ڈباں والا، اسلامک پروڈکشن والے، جناب فوجی شیر محمد کاواں صاحب، حال مقیم منڈی بہاؤالدین، جناب بھائی سجاد حسین تگا صاحب دے حکم تے، انہاں دی فرمائش تے شعر حاضر خدمت ہے۔ چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں۔ نواب امان اللہ جوئیہ صاحب سئیں، چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ کیا بات ہے۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ کیا بات ہے۔ تے کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے، جداں گھر آباد نہ رہیا۔ جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ بہت شکریہ جناب مہر نور آصف فیصل سپرا صاحب، جناب دے شکر گزار ہاں۔ تشریف لے آتے ہیں محمد سلیم عمر صاحب۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جیو۔ سائیں کہ پوری نیں نوں نند کے چنیا ہا جنہاں بندیاں نوں بھائیوال اے۔ کیا بات ہے، واہ، بہت اچھا۔ وت کئی ڈنگ اپنی غرضوں رہے، او سجن بڑے لجپال اے۔ واہ۔ پوری نیں نوں نند کے چنیا ہا جنہاں بندیاں نوں بھائیوال اے۔ وت کئی ڈنگ اپنی غرضوں رہے، او سجن بڑے لجپال اے۔ تے اج طاہر خیال ثبوت پئے ہوندن جو او کردے ہان پلال اے۔ ہتھ گھٹ کے مڑ مڑ پچھدیاں راہنا، میری جان سنا کی حال اے۔ بہت اچھے جی۔ استاد جی، دو شعر جی شاکر مہروی صاحب دے۔ واہ، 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 واہ۔ کہ کیوں رسدیں، تیڈے روسے دا کائنات نہیں مل، توں کیوں رسدیں۔ کیا بات ہے جی، کیا۔ نواب امان اللہ جوئیہ صاحب۔ جیو۔ جناب مہر عدنان حسین بروانا صاحب۔ جی شیر محمد صاحب، علی عمران، اتھے گھر کوئی نہیں، او گئے ہن اپنا شاہ وقار اکبر شاہ دی برات نال۔ اس واسطے اج او غیر حاضر ہن، معذرت خواہ ہیں۔ عمیر خان سلیم عمر نوں سلام دیندن جی، عمر خان۔ جی، مہربانی۔ جی، سلیم عمر صاحب۔ کہ کیوں رسدیں، تیڈے روسے دا کائنات نہیں مل، توں کیوں رسدیں۔ کیا بات ہے، کیا بات۔ نواب امان اللہ جوئیہ صاحب۔ کہ کیوں رسدیں، تیڈے روسے دا کائنات نہیں مل، توں کیوں رسدیں۔ واہ واہ۔ جدوں جاندا ہیں تیڈی مسک بنا نہیں کھلدے پھل، توں کیوں رسدیں۔ واہ۔ کیا بات ہے۔ جدوں جاندا ہیں تیڈی مسک بنا نہیں کھلدے پھل، توں کیوں رسدیں۔ رل ویسی تن دے صحرا وچ میڈی روح بلبل، توں کیوں رسدیں؟ توں آکھ چا شاکر رل ونج توں، میں وینا رل، توں کیوں رسدیں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ سونہہ نال سوالی جنم گھدے، ہن سندا جل پئے بول ملنگ۔ واہ واہ۔ سونہہ نال سوالی جنم گھدے، ہن سندا جل پئے بول ملنگ۔ تیڈے کول ہن قصے حوریں دے، میڈی ریت رواج تے اول ملنگ۔ میں آپ ملنگ، میڈی ناد ملنگ، ہتھ کنگن گل کشکول ملنگ۔ تیڈی میڈی شاکر کیا یاری، توں شہر دا شاہ میں رول ملنگ۔ واہ، واہ، واہ۔ جی سر۔ جی، عبید اللہ سجل صاحب، جناب دے حکم دی تعمیل ہوسی۔ بھائی رحمت اللہ صاحب، تساں وی سلامت رہو۔ نواب صاحب، دوروں آیا ہیں، تھکا ہویا سفراں دا، مہمان کراں بسم اللہ۔ دوڑی کیتی او ثمر دے وطناں دی، آ شان کراں بسم اللہ۔ اوئے آ میریاں گجھیاں مرضاں دا لقمان کراں بسم اللہ۔ رنگ لائے نی میریاں دیساں نوں، او میری جان کراں بسم اللہ۔ آہندا اے بھائی، رنگ لائے نی میریاں دیساں نوں، میری جان کراں بسم اللہ۔ ذہن وچ خیال آیا، آہندا یار نہیں، ماحول اوہدے لائق دا تے ہے نہیں۔ تے آ وی او گیا ہے، لیکن اوہنوں آہدا میں کوشش کرینا، توں ہالے تائیں اجیک، میں اپنے ڈھٹھے ہوئے گھر نوں کجھ بتیاں نال سجا۔ ہائے، واہ واہ۔ ہالی اجیک، میں اپنے ڈھٹھے ہوئے گھر نوں کجھ بتیاں نال سجا لئیں۔ چمبا، موتیا، ثمر، گلاب تے نرگس مالن۔ بڑا اوکھا سال گزار کے سکے نت دے ثمر جھکھانے۔ بڑا اوکھا سال گزار کے آہندا اے، سکے نت دے ثمر جھکھانے۔ ہاں موا دا نصیب ہوسن انہاں باہیں دے نرم سرہانے۔ میں کیوں صفائی ہن گھر دے ترکے، بٹھ گھتن پئے گاہنے۔ سکاں ساریاں لاہن دے نت نہیں آمدے تیرے ورگے خاص۔ تے مینوں دل کوئی اجکن دیونا، مینوں دل کوئی اجکن دیونا اے، کیہا سکھاں دیاں تان کے سمنا اے۔ ان سہندا بھار وچھوڑیاں دا، کدے ثمر غریب توں چمنا اے۔ اور جیہڑا ہٹکیاں اج پیا نوں رہندا، توں کدے کوئی جھب جھب بھونا اے۔ تیرے ذہن اچ محض تسلیاں ہن جو پچھوں کملیاں ادھر۔ جی، فیصل سپرا آفیشل چینل والے آہدے نیں، اس سال بہار دے موسم نوں میں ثمر خزاں لکھ چھڈیا اے۔ جی، سنا دینا جی، تعمیل ہوسی۔ عبید اللہ سگل صاحب، بھائی شیر محمد اوہدے کوکاں مارن کان تیار ہئی۔ میں تاں دعائیں ودا دینا کنڈ مگروں، کیوں آکھاں نیت دی مار ہئی۔ میں تاں نہ مرشد کنڈ تے ہئی، نبی سوہاں ثمر دا یار ہئی۔ اور متھے سدھ ہئی میں ہٹکیندا نہیں، من دل دیاں اے سردار ہئی۔ پر پچھلا ملک حیاتیاں ہونی، کوکاں مارن کان تیار ہئی۔ اسی بلوچستان وچ تہاڈا پروگرام سننا جی۔ بہت شکریہ عمیر خان صاحب، تساں بلوچستان وچ ہو، جتھے بھی ہو، اللہ پاک تہانوں اپنی امان وچ رکھے۔ مہر فیصل سپرا صاحب، تساں بھی وسدے رہو جی۔ جناب شیر محمد صاحب، جناب بزم سوختہ زیڈ آفیشل، نہایت شکر گزار جی بزم سوختہ والیاں دے۔ آہندا ہے، اللہ لائے امدوئی میرا خاص پراہنا، تے آ مست بہار چ مینوں۔ ہک وار غریب دے وطناں تے آ رو، تے تیرا اٹی معیار اچ ویندوں۔ میں اکھیں سستیاں ویچ کے لے لئیاں، آ وگڑ بازار اچ ویندوں۔ اے بس قیدیاں وانگ گزر۔ کہیں پچھیا، سائیں سنا کیویں پئی نبھدی اے، اج کل کے حالات ہن؟ مہر نور آصف چچکانہ صاحب، اوہنوں آہدا اے، بھائی سچی تاں پچھیں تاں بس قیدیاں وانگ گزردی پئی اے، اودھر دے تنگ زندان اچ۔ واہ واہ۔ عمران صاحب، تھوڑا جیہا بول کے، منہ موکر نہیں کرنا۔ بس قیدیاں وانگ گزردی پئی اے، اودھر دے تنگ زندان اچ۔ راہ ویہدیاں ابھر کے لہہ ویندا اے تنہائی دے تھل ویران۔ آہندا اے تے تیتھے جنگ اخبار اپڑدی ہوسی نفرت دے ہندوستان اچ، جو اتھے روز دھماکے ہجر کریندئی میرے دل دے پاکستان۔ بہت شکریہ نواب صدام حسین چچکانہ صاحب۔ جی، میرے کول اج بندے تن میں چونکہ میسج وی لینے ہوندے نیں آپ تے پڑھنا ہی آپ ہے، تے اس واسطے معذرت خواہ اگر کسے دوست دا شکریہ ادا کرن توں رہ وی جاوے تاں۔ عمیر خان صاحب، نہایت شکر گزار۔ جناب ابرار خان صاحب، مہربانی جی۔ شیر محمد صاحب آہدن تاڑیاں۔ وسدے رہو جی شیر محمد صاحب۔ جی، خان رحمان خان آف سوات میرے نال اٹیچ ہن۔ جناب رضوان خان آف ٹوبہ، جناب دا شکریہ جی۔ آہندا ہے، بھلا ہووی بھار غریباں دے، بھاویں چرکا ہی چاوݨ آیا۔ بھلا ہووی بھار، بڑا شکر اے اپڑیاں موقع تے میری جان بچاوݨ آیا۔ تے جیڑھا توں نواب صاحب چچلاندیاں زخماں تے اج ملہماں لاوݨ آیا ایں، مینوں انج پیا لگدا اے مل لا چھڈیا ای جیڑھا عید کراوݨ آیا۔ اور آہندا اے، مڈھوں وطن تے ہٹݨ دا ناں نوں لیندا، سلیم عمر صاحب۔ مڈھوں وطن تے ہٹݨ دا ناں نوں لیندا، پردیس انج آ گیا راہ سہی۔ جھب اپݨ دیدار دا شربت لے کے، میرا کجھ وی جے احساس ہے۔ توں ساری زندگی مہݨے ملک نہ دیوی، من لے تاں مشورہ خاص ای۔ اوئے میری لڑھ گئی ہنج دا واسطہ ای، اور ہٹیا ثمر اداس۔ تیری زیارت جدݨ نصیب ہو گئی، ودھ ویسی نور اکھیاں دا۔ دیدار دا ہدیہ دوڑا لے لئیں، آ رکھ ونج بھرم نگاہاں دا۔ تے ہک لاگ مقدر کھل ویسی، بڑی مدت توں سکدیاں جاں دا۔ میرا اودھر منکا بندی پئی اے، رجھ گیا سامن ساہ دا۔ جی بہاول وٹو صاحب نواب امان اللہ خان نوں سلام عرض کردن۔ بزم سوختہ آفیشل والیاں دا حکم ہے جی، دوہڑے دی فرمائش ہے، جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑیا۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازے وڑیا۔ وڑیا او میری سک دے کیچ دے راٹھ بلوچا۔ پراں اٹھ نفرت دے کاڑیا، لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چڑھیا۔ جی بھائی عمیر خان، مینوں ہور تاں واہمہ ای کوئی نہیں جی، میں کوشش کرینا جے لبھ جاندا تے سنینا، مینوں یاد نہیں رہندے۔ فیصل سپرا آفیشل دا حکم ہے جی، نا اتھے کوئی نہیں ہوندا، انہاں دے وی بڑیا وقت گزردے رہندے نے۔ جی جناب دی فرمائش پوری کرن دی وی کوشش انشاءاللہ جاری رہسی۔ آہندا ہے، من ساڑی رکھدا ہے، چنگا من اچ وسدا ہے، من ٹھار دی چس نہیں آ گئی۔ من ساڑی رکھدا ہے بھائی، چنگا من اچ وسدا ہے، من ٹھار دی چس نہیں آ گئی۔ ودی رعیت شودی لتڑیندی اے، سردار دی چس نہیں آ گئی۔ تے ہک بشر دی زندگی موت دا مسئلہ ہے۔ اونوں میں اپنا مول کھڑی گیا، میرا اپنا مول کھڑی گیا ہے، کاروبار دی چس نہیں آ گئی۔ او ودا ٹیکاں نال اٹھیندا بہانا، کیتے پیار دی چس نہیں آ گئی۔ بہت شکریہ جی۔ محمد سلیم عمر صاحب تشریف لائیں۔ جی، مینوں حکم ہویا جناب مہر عدنان حسین بھروانے صاحب دا کہ دنداں ہیٹھ چتھاڑ کے بوچھن نوں شرما کے جدن گزردا ہے۔ دنداں ہیٹھ چتھاڑ کے بوچھن نوں شرما کے جدن گزردا ہے، میرا مڑ مڑ استغفار دیاں دل تسبیحاں پڑھن نوں کردا ہے۔ تے دمی نال سنگار دے شیشے تے میرا محسن جدن سنوردا اے، انج لگدا اے عمر زمانہ سارا اورے پھڑک پھڑک کے مردا۔ واہ، واہ، واہ۔ جی سائیں۔ راتی ایہہ غزل سنائی گئی تے شاید اوہ وچ ریکارڈ کوئی نہیں ہوئی، دوبارہ سنا دیواں۔ رات والی غزل کوئی نہیں ریکارڈ ہوئی۔ اوہ غزل ہی تے نظم ہی جیہڑی سگل صاحب کی۔ او سگل صاحب آہندا ہے، "وتعز من تشاء۔" عبیداللہ سگل میرا چھوٹا بھائی ہے، میں اوہدے حکم پورا کرنے دی کوشش کرینا، لیکن ٹائم، او نظم بہت لمی ہے تے شارٹ سناون دی کوشش کرینا جی۔ عبیداللہ سگل صاحب ناراض نہ ہو جاون۔ آہندا ہے، "وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔" مہر نور حسن چچکانہ صاحب، نواب صاحب، سارے میرے نال توجہ رکھنی ہے تاں میں نظم سنا سکاں۔ نال تھوڑا تھوڑا بولنا ہے جی۔ آہندے، "وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔" بے شک او قادر جس نوں عزت دیوے یا جس نوں ذلت دیوے، سب خیر اس دے ہتھ وچ ہے۔ بے شک او ہر چیز تے قدرت رکھن والا ہے۔ میری نظم دا عنوان ہے کہ سدا وقت ہکو جیہے نہیں رہندے، اگلے پہر پچھاواں اس پاسے، پچھلے پہر اس پاسے ڈھلنا ہی ڈھلنا ہوندا ہے۔ سائیں ہک اپنے وقتاں دا بادشاہ تے کسے نوں اپنا وین پرکھیاں بیلی بنا بیٹھا۔ توجہ رکھنی ہے گل تے۔ اپنے وقتاں دا بادشاہ ہئی تے وین پرکھیاں، بغیر سوچیاں، بغیر کسے تصدیق تے، اوہدے گھر نوں، اوہدا بیک گراؤنڈ جاندا کوئی نہ ہئی، اوہدے بارے جاندا کجھ نہ، لیکن اس نوں اپنا بیلی بنا بیٹھا۔ اوہنوں بیلی بناون توں بعد اوہنوں اس گل دا احساس ہویا کہ ایہہ مینوں لٹن پاروں میرا بیلی ہے۔ لیکن باضمیر انسان آ، ذہن وچ ایہہ سوچیس بھائی ہن میں اینوں بیلی بنا جو بیٹھا۔ ہن جو ایہدی مرضی ہے، مینوں لٹے تاں میں چپ کر کے لٹیندا رہساں۔ نالے بادشاہی مہر صاحب اوہدے ذہن وچ آئی بھئی میرے کول کوئی خزانے مک نہ جانے۔ او سائیں جیہڑا اس دا بیلی آ، اس توں منگنا شروع کر دتا تے اس دینا شروع کر دتا۔ نواب میرے ول ویکھ، تیری زندگی ہووی، تھوڑا جیہا وچ وقفہ، تیرا بھرا وی دسدا رہے۔ اس سائیں منگنا شروع کر دتا تے اس دینا شروع کر دتا، اس لٹنا شروع کر دتا تے بادشاہ نے لٹینا شروع کر دتا۔ بادشاہ دی بانہہ تے انج اوہدا بیلی ستا پیا ہووے تے اوہنوں آکھیا بھئی جیہڑا تیری شاہی وچ فلاں تاج محل ہے، مینوں بڑا چنگا لگدا ہے۔ تے بادشاہ آکھیا، یار توں جو بیلی ہیں۔ بادشاہ آکھیا، توں جو بیلی ہیں تے وا تینوں چنگا لگدا ہے تے اج لا او باغ تیرا ہویا، او تاج محل تیرا ہویا۔ القصہ والمختصر، چونکہ یوٹیوب تے ٹائم تھوڑا ہوندا ہے، اس واسطے میں جلدی گزرن دی کوشش کر رہیا ہاں۔ سائیں، بیلی بادشاہ توں منگدا رہیا، بادشاہ دیندا رہیا، بیلی لٹدا رہیا، بادشاہ لٹیندا رہیا۔ بادشاہ نوں ہک دیہاڑ بادشاہ اپنا تخت سجائے بیٹھا ہے، سر تے تاج رکھ کے، شاہانہ پوشاک پائی ہوئی ہے، جے ٹھمکدا ہویا اوہدا بیلی تشریف لایا دربار وچ۔ جی۔ اس نوں آہدے، جیویں توں تخت دے اُتے بیٹھا ہے، جیویں تیری شاہانہ پوشاک ہے، جیویں سر تے تیرے تے تاج ٹھاندا پیا ہے نا، اے مینوں بڑا چنگا لگدا ہے۔ بادشاہ نے سر توں تاج لہایا، بیلی دے حوالے کر دتا، تن توں شاہانہ پوشاک لہائی تے اوہنوں دے دتی، تخت تے اوہنوں بہا دتا، تخت و تاج دا وارث بنا دتا۔ انہاں آکھیا بھئی اگر تینوں چنگا لگدا ہے، توں جو بیلی ہیں، وا تینوں چنگا لگدا ہے تے اے تخت و تاج اج لا تیرا ہویا۔ تخت ہی دے چھڈیا، باقی تاں سب کجھ اگے دے بیٹھا۔ تخت و تاج دا اوہنوں اپنے ہتھاں نال وارث بنا دتا۔ جس ویلے اس نوں تخت و تاج دا وارث بنا رہیا سائیں، اسے لگدے اوہنوں خالی ہتھ ٹر جاون دا حکم سنا دتا۔ توجہ ہے سائیں، گل سمجھ آئی؟ جینوں اپنے ہتھاں نال تخت تے تاج دا تے پورے ملک دا بادشاہ بنا رہیا، اسے اوہنوں آکھیا، ہن بادشاہ بن گیا میں، ہن اتھوں خالی ہتھ ٹر جا، کوئی شے چاونی نہیں۔ ٹر پئے سائیں، بادشاہی کرن دا ہلے ہویا ہائی، پنن دا ول کوئی نہ ہوندا۔ حالات اتھوں تک لے کے پہنچ گئے کہ کل تک جتھے حکومت کریندا رہیا، اتھائیں پارٹی ہوئی تے ہتھ اچ کاسا چا کے پننا شروع کر دتا۔ پندا پیا سائیں نے دروازیاں دے در کھڑکیندا ہویا، اگلے دروازے تے سائل نوں صدا کرن دا تاں ول کوئی نہ آندا۔ اگر جمدا پینا ہوویا، کہیں پینے دا پتر ہوویا، تاں او کھلو کے صدا کرے آ، اے تاں ہائی حکومت کرن دا ہلے ہویا۔ سائیں، اس نوں ول تاں آندا کوئی نہ۔ بوہے تے کھلو کے صدا کیویں کرے آ؟ صدا دا ول کوئی نہ آوے۔ ہک بوہے تے کھلووے، صدا کرے آ تے کوئی خیر دیوے آ، صدا دا ول آوے آ تے صدا کرے آ، وت اگلے بوہے تے، وت اگلے بوہے تے۔ انہیں دھوڑ جیہڑی ہے نا، کاسے دے وچ دھوڑ بھریندی گئی، خیرات ملی کوئی نہ۔ توجہ رہے نواب صاحب، گل میری تے۔ ٹردا ٹردا، پندا پندا آ گیا اس دے دروازے تے، جس نوں اپنے ہتھاں نال بادشاہ بنایا۔ اسمان ناصر سی۔ ہن آ گئی اس دے دروازے تے جس نوں ہر شے لٹائی آس، جس نوں اپنے ہتھاں نال بادشاہ بنایا آس، اوندے دروازے تے کھلو کے دستک دتی اس دی، اندروں اکھیں ملیندا ہویا اوہ بندہ باہر۔ گیٹ تے آ کے نا تے متھے تے ہتھ رکھ کے سوچن توں بعد، سوالی جیہڑا سوالی جس، او سوالی ہے جس اپنے ہتھ نال تخت دا مالک بنایا، اونوں آہدا، یار پینیا، میں تینوں اگے ہی کدائیں ڈٹھا ہویا۔ تے نالے جھڑک کے اونوں آہدا ہے، تینوں پتہ نہیں ہوندا بھئی شاہ نوں نندر کتنی پیاری ہوندی ہے؟ میری نندر خراب کرن آ گئے صبح صبح، جا چلا جا میرے دروازے توں۔ انہیں ذہن وچ گزرے ہوئے وقتاں دی مار نور آصف فلم چلی ہے، آہدا ہے، یار میں اس نگری دا بادشاہ ہم، بس ذہن وچ گزرے ہوئے وقتاں دی فلم چل رہی، سوالی دے ذہن وچ گزرے ہوئے وقتاں دی فلم چل رہی ہے، آہدا ہے، یار میں اس نگری دا بادشاہ ہم، مڑ میں وین پرکھیا ہک بندے نوں اپنا بیلی بنا بیٹھم، مڑ بیلی بناون توں بعد مینوں پتہ لگ گیا بھئی اے مینوں لٹن پاروں میرا بیلی ہے۔ مڑ میں ذہن وچ اے سوچیا بھئی او جنے لٹدا رہے، وت بیلی سد جو بیٹھے آں، ہن چھوڑنا کی ہے؟ مڑ اس منگنا شروع کر دتا، میں دینا شروع کر دتا، اس مینوں لٹنا شروع کر دتا، میں لٹینا شروع کر دتا۔ بس ذہن وچ گزرے ہوئے وقتاں دی فلم چلدی پئی، دروازے تے سائل کھلوتا ہے، اگوں بادشاہ کھلوتا ہے۔ ذہن وچ گزرے ہوئے وقتاں دی فلم چل رہی ہے۔ ذہن وچ ایہہ خیال آ رہے نیں، اے میرے کولوں منگدا رہیا، میں دیندا رہیا ہم، اے لٹدا رہیا، میں لٹیندا رہیا ہم۔ آخر تے آ کے اس میرے کولوں تخت تے تاج منگیا، میں دے چھوڑیا۔ مڑ اس مینوں خالی ہتھ ٹر جاون دا حکم سنا دتا۔ مینوں حالات اتھوں تک لے کے پہنچ گئے کہ میں پننا شروع کر دتا۔ میں پندا پندا، مینوں صدا دا ول کوئی نہ آندا، میں دروازے تے کھلوندا کھلوندا ایندے دروازے تے آ گیا۔ میں جو اس نوں بنایا ہئی تخت تے تاج دا وارث، اج مینوں لپ آٹے دی تاں ٹور دے کے ٹور چھڈیا۔ اے ذہن وچ گزرے ہوئے وقتاں دی فلم آ کے اتھے رکی ہے نا، توجہ رکھنی نواب صاحب۔ تے سوالی جلال وچ آیا تے سوالی بادشاہ نوں آہدا ہے، اوئے، مینوں جھڑکاں نہ ݙے او میرا مہرباں، بھوڳ قسمت دے ہن بس بھڳیندا۔ سے میں چلدا کھڑاں، مینوں جھڑکاں نہ ݙے او میرا مہرباں، بھوڳ قسمت دے ہن بس بھڳیندا وداں۔ مینوں جھڑکاں نہ ݙے او میرا مہرباں، ݙسیں تیݙی زندگی ہووے۔ مینوں جھڑکاں نہ ݙے او میرا مہرباں۔ نہیں کر سکنے، چونکہ نظم شروع کر ݙتی ہے۔ اگر میسج وچ لے پئے تاں نظم دا سواد نہیں رہنا۔ اس واسطے میسج آلیاں توں معذرت نال آہدا، مینوں جھڑکاں نہ ݙے اوئے میرا مہرباں، بھوڳ قسمت دے ہن بس بھڳیندا وداں۔ اچھا، بادشاہ آہدا ہے، تیری قسمت دے کئی بھوڳ ہوسن، لیکن ایہہ ہتھ اچ کے چائی ونا؟ سوالی دے ہتھ اچ انہیں کاسا ہئی نا سائیں، او پنن والا جس اچ تیری قسمت دے بھوڳ۔ وطناں اتے راج کیتا پیا ہے، وقتاں دا لقمان بݨیا ریہاں، لکھاں دکھیاں دا علاج کیتا پیا۔ آہدا ہے، اڄ دا پینا سہی، کل میں سلطان ہم، وقتاں دا میں تاج کیتا پیا ہے، بݨ کے حاتم خیراتاں ونڈیندا ریہاں۔ تاں مردا۔ مہربانی نوازش۔ آہدا ہے، میرے چیلے ہزاراں خوشامد کرن، میرے ڈیرے دا حقہ تاں مردا ہی نہ۔ آہدا ہے، ݙاڈھا سگھڑ زمانے تے بݨیا ریہم، ویلے بختاں دے سݙ کے پچھیندا ریہم۔ کون سمجھے؟ ݙاڈھا سگھڑ زمانے تے بݨیا ریہم، ویلے بختاں دے سݙ کے پچھیندا ریہم۔ واہ، جیویں دل آیا اونج عیش کیتی پئی، لوکوں وکھرا زمانے تے جیندا ریہم۔ ویکھیں ہݨ حالات دا پلٹا ویکھیں۔ آہدا ہے، ݙاڈھا سگھڑ زمانے تے بݨیا ریہم، ویلے بختاں دے سݙ کے پچھیندا ریہم۔ جیویں دل آیا اونج عیش کیتی پئی، لوکوں وکھرا زمانے تے جیندا ریہم۔ لیکن میں تاں نیت دا سدھا تے ستھرا جو ہم، بھانے سجݨاں دے پاگل سدیندا۔ اس دور وچ جیڑھا سدھا بندہ ہے، لوگ آہدن پاگل ہے۔ آہدے، میں تاں نیت دا سدھا تے ستھرا جو ہم، بھانے سجݨاں دے پاگل سدیندا ریہم۔ صدام میرے ول ویکھیں۔ آہدے، میں تاں نیت دا سدھا تے ستھرا جو ہم، بھانے سجݨاں دے پاگل سدیندا ریہم۔ کوئی ٹھگ باز ہا سائیں کے بازو تے، او لٹیندا رہیا، میں لٹیندا۔ کوئی ٹھگ باز ہا سائیں کے بازو تے، او لٹیندا رہیا، میں لٹیندا ریہم۔ بھائی جان، آہدا ہے، اوہو میں جیندے ڈیرے دا حقہ تاں مردا ہی نہ، اوہو میں جس دے چیلے ہزاراں خوشامد کرن، جیڑھے شعر پچھے سماعت فرمائے ہو۔ آہدا ہے، میں اوہو، لیکن میرا بخت جداں ہریا تاں میرا چرچا غریبی دا عام ہو گیا۔ میرا چرچا غریبی دا عام ہو گیا، پورے شہر اچ جداں ایہو شور ہو گیا۔ میرا ہر سنگتی میرے خلاف ہو گیا، انجے کوئی مہرباناں نوں کھور ہو گیا۔ اور جیڑھا زندگی دا ضامن بݨایا ہا میں، دھمی ہور ہا تے دینہہ ڈھلیاں ہور۔ جیڑھا زندگی دا ضامن بݨایا ہا میں، دھمی ہور ہا تے دینہہ ڈھلیاں ہور ہو گیا۔ میرے القصہ انج ماݨ ترٹدے گئے، میرا بھائیوال نیت دا چور۔ اور بھائی نور آصف چچکانہ صاحب، سائیں ناصر سپرا صاحب، آہدے میرا بھائیوال نیت دا چور ہو گیا۔ آہدے شالا کہیں بادشاہ نوں نہ پننا پوے، مینوں پننا پیا اپنے ماحول وچ۔ نواب صاحب، اتھوں دا بندہ جا کے سعودی عرب پندا ہی ودا ہووے، شریک تاں نہیں ویندے۔ تے انہاں دے سامنے پننا پوے جتھے کل تک حکومت کردے رہے ہووے، بڑی اوکھی گل ہے۔ آہدا شالا کہیں بادشاہ نوں نہ پننا پوے، مینوں پننا پیا اپنے ماحول وچ۔ کجھ شریکاں دے ڈر توں لکدا ریہم، اچا بولاں وی نہ بس اسے ہال وچ۔ چھک کے صدا ہی نہ کر سگاں، پتہ شریک نہ سن لین۔ چھک کے وی نہ آکھ سگاں، بھلا انہیں خیر دیو۔ آہدا ہے، میرا چرچا غریبی دا عام ہو گیا، پورے شہر جداں ایہو شور ہو گیا۔ میرا ہر سنگتی میرے خلاف ہو گیا، انجے کوئی مہرباناں نوں کھور ہو گیا۔ جیڑھا زندگی دا ضامن بݨایا ہا میں، دھمی ہور ہا تے دینہہ ڈھلیاں ہور ہو گیا۔ میرے القصہ انج ماݨ ترٹدے گئے، میرا بھائیوال نیت دا چور۔ شالا کہیں بادشاہ نوں نہ پننا پوے، مینوں پننا پیا اپنے ماحول وچ۔ کجھ شریکاں دے ڈر توں وی لکدا ریہم، اچا بولاں وی نہ بس اسے ہال وچ۔ جیندے بوہے تے جاواں اوہو ویہدا ہا، گھت کے چھ گولیاں اکھ دے پستول وچ۔ جیندے بوہے تے جاواں اوہو ویہدا ہا، گھت کے چھ گولیاں اکھ دے پستول وچ۔ ویکھے میرے ول آہدا ہے، مینوں امدا جو کوئی نہ، صداواں دا ول شامی گھٹا یا صرف کشکول وچ۔ مینوں امدا جو کوئی نہ، صداواں دا ول شامی گھٹا ہی ہوندا ہا کشکول وچ۔ میرا آہی ستارہ جو گردش دے وچ، کوئی اوکھا غریباں تے پل آ گیا۔ جیویں سسی نے بھنبھور چھڈیا تاں مڑ رل کے مر گئی نوں کیچم تے تھل آ گیا۔ میرا ہائی ستارہ جو گردش دے وچ، کوئی اوکھا غریباں تے پل آ گیا۔ جیویں سسی نے بھنبھور چھڈیا تاں مڑ رل کے مر گئی نوں کیچم تے تھل آ گیا۔ اور جس تے دشمن نے قبضہ جما رکھیا ہا، ذہن وچ اپنا شاہی محل آ گیا۔ لیکن وقت استاد بن کے سکھائیندا گیا، آپے منگن تے پنن دا ول آ گیا۔ وقت اک بہترین استاد ہے، وقت جیہو جیہا آ جاوے، اوہو جیہے ول آ جاندے نیں۔ آہندے وقت استاد بن کے سکھائیندا گیا، آپے منگن تے پنن دا ول آ گیا۔ مک گئی نظم، آخری بند سماعت فرماؤ۔ اگر سمجھ چ آ گیا تے انشاءاللہ ولدے سال تک یاد رہسی۔ آہندا ہے بخت ہریاں وی، مہر صاحب آہندا ہے بخت ہریاں وی لیکاں لوائیاں تاں نہیں، بھار انج وانگوں چایا ڈلانا نہیں۔ آہندا ہے جدوں بھار سر تے آ گیا نا، مڑ انج چائی وتے ہیں، بھئی ڈلاون نہیں دتا، سارا کر کے چایا ہے۔ آہندا ہے بخت ہریاں وی لیکاں لوائیاں تاں نہیں، بھار انج وانگوں چایا ہے، ڈلانا نہیں۔ وے دوست دشمن تے دیواں تے کیوں دیواں میں، بخت سجناں نوں میرا سکھانا نہیں۔ دوست دشمن تے دیواں تے کیوں دیواں میں، بخت سجناں نوں میرا سکھانا نہیں۔ آہندا ہے بھاویں پن کے وی کیتن گزارے، مگر کہیں شریک اگوں کیتا جھکانا نہیں۔ دل نوں ترکڑا چا کیتا ہے ثمر آکھ کے، او جے نہیں رہے تاں انہاں وی رہنا۔ بہت شکریہ جناب۔ دل نوں ترکڑا چا کیتا ہے ثمر آکھ کے، او جے نہیں رہے تاں انہاں وی رہنا نہیں۔ جناب محترم ابرار خان صاحب، جناب شیر محمد کاواں صاحب، عبید اللہ سگل صاحب، جناب دے حکم دی تعمیل ہو گئی جی۔ شیر محمد صاحب جی، حاجی عاطف صاحب، شکر گزار ہیں۔ فیصل سپرا آفیشل چینل والے آپ کے بھی تابعدار ہیں۔ جناب مظہر مسعود خان آفیشل، مہربانی جناب خان مظہر مسعود خان صاحب۔ تو وقت ہمارا ختم ہوا جاتا ہے، کل رات تک اجازت چاہتے ہیں۔ پاکستان زندہ باد۔ وقت ہمارا ختم ہو جاتا ہے۔ پاکستان زندہ باد۔